اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے تمام دوستوں کو میری طرفوں السلام علیکم۔ دوستو بھائیو، جویں کہ تساں جانتے ہوئے ساری تحصیل تونسو شریف دے مغرب دی طرف ایک قصبہ بیروٹ مندوانی ہے، اور ان قصبہ دے وچ ایک بزرگ جڑے کہ فوت ہی چکے ہیں، انہاں دا نام امیر شاہ ہے۔ ہر سال محرم الحرام دے مہینے دے وچ 9-10 تاریخ کو انہیں بزرگ دے دربار دے ہوتے ایک میلہ عرس منعقد کیتا وینے۔ این میلے دے وچ ہزاراں دی تعداد وچ لوگ شرکت کریں، لیکن یہ لوگ ہزاراں دی تعداد اتنا اکٹھے تھی کہ ہر سال لکھاں کروڑاں دا جوا سریام کھیدن، جن دی وجہ کہ سارے علاقے دی ساکھ بھی خراب تھیندی پئی ہے، سارے علاقے دی نوجوان نسل بھی تباہ و برباد تھیندی پئی ہے۔ این علاقے دے وچ بارڈر ملٹری پولیس بھی موجود ہے پئی، ساری تحصیل دے وچ پنجاب پولیس بھی موجود ہے پئی، پنجاب رینجر بھی سارے علاقے وچ موجود ہے پئی، اور خاص طور اے علاقہ وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار صاحب دا بھی علاقہ ہے۔ تو میں آکھنا یہ چاہساں کہ آخر ہر سال محرم الحرام دے اتنے بابرکت اتنے اہم مہینے دے وچ جڑے مہینے دے وچ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے ساتھیوں سمیت اسلام دا جھنڈا بلند کیتا۔ این مہینے دے وچ اور این خاص دین دے وچ اتنی زیادہ تعداد دے وچ سریام جوا کیوں کھیڈیا ویندے، این دی سرپرستی کون کریندے، ای کو ہر سال روکیا کیوں نہیں ویندا۔ تو میری اپنے علاقے دے معزز لوگیں تمام نوجوان ہر ذی شعور نوجوانوں کے گزارش ہے کہ تساں چونکہ محرم الحرام دی آمد ہے، تساں وقت کے پہلے این معاملے دی خلاف این مسئلے دی خلاف زیادہ کہ زیادہ آواز اٹھاؤ، تاکہ تساں تمام دوستیں دی وجہ کے ساری آواز حکام بالا تک پہنچے۔ تو میں آخر دے ہوتے اپنے علاقے دے معزز سرداران، ڈی ایس پی صاحب، ڈپٹی کمشنر صاحب، اسسٹنٹ کمشنر تونسا، اور خاص طور تے وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار صاحب کی گزارش کرساں کہ خدا را مہربانی کرو، کم سے کم اپنے علاقے دے وچ اتنے بابرکت دین دے وچ کھیڈن والے جوئے دے خلاف فوری کارروائی تے ایکشن کیتے گنو۔ والسلام۔